لفی ہدا۔ اللہ کریم نے فرمائے او انسانا، او میرا بندہ، او میرے پاک پیغمبر دی امت دا بندہ، تیری زندگی دے اندر قرآن دی قیمتی تحفہ جڑے ویلے آونے ول اپنے آپ قرآن والی زندگی دے اندر غرق کر چھوڑ، میں تے قیامت دے اندر جنت نصیب فرما چھوڑے سا۔ اللہ کریم فرمانے فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ ہاں تیری زندگی دے اندر جڑے ویلے قرآن آونے، تیری زندگی دے اندر جڑے ویلے ایمان آونے، تیری زندگی دے اندر جڑے ویلے صاحب قرآن محمد رسول اللہ دی زندگی آونے، فمن تبع ول جڑا بندہ قرآن دے پیچھے ٹر پوندے، ول جڑا بندہ قرآن کو اگوں اپنی زندگی دے رہنما چا بنے دے، ول او بندے دی زندگی وچ ایمان وی ہے، ول او بندے دی زندگی وچ اسلام وی ہے، ول او بندے دی زندگی وچ قرآن وی ہے، ول او بندے دی زندگی دے اندر ہدایت وی ہے۔ ہاں جڑے ویلے ہدایت آویندی ہے، اللہ کریم فرماندے فلا خوف علیہم، اور ول جڑی تیری پچھلی زندگی گزر گئی ہے، بھاویں جو لفظ گزری ہے، بھاویں جو گناہیں گزری ہے، بھاویں جو کوتاہیاں